صلى الله عليك يا رسول الله وسلم عليك يا حبيب الله. اختصار دے نال میں حاضری پیش کرنی ہے پنجابی دیا رو دو ربائیاں پیش کر رہا ہوں اس کے بعد ایک پنجابی دا کلام ہے بھئیے ہر ویلے جدی چھان تھلے بھئیے ہر ویلے چھان تھلے تھلے اس رکھ نو وڈنا چاہیدا نہیں اکو در تو ملے جے خیر سجنوں بلا تھا تھا اڈنا چاہیدا نہیں اکو در تو ملے اڈنا چاہیدا نہیں تے جدے پیار نے جین دا بل دسیا او دا پیار دلوں کڈنا چاہیدا شہزاد جہان پاویں بوہ یار دا چھڈنا چاہیدا نہیں اور ساگر بھائی نے ذکر کیتا ہے ایک پنجابی درو بھائی سرکار مولا کائنات آپ دشانے چھے کہ صدقہ علی دا منگے جو رب کو لو اللہ اس دے کم سوار دیندے صدقہ علی دا منگے جو رب کولو اللہ اس دے کم سوار دیندے روٹی منگے فقیر جے علی کولو علی اٹھا دیو نو قطار دیندے روٹی منگے فقیر جے علی کولو علی اٹھا دیو نو قطار دیندے تے بدل جان طوفان دے رخ فارن نارا ہے دری جدو کوئی مار دیندے اجمل توڑ دیندے سنگڑا کدیاں دے علی ڈبیاں بیڑیاں اجمل توڑ دے سنگل کھدیاں دے علی ڈبیاں بیڑیاں تار دے پنجابی دا بڑا پیارا کلام میرے دو تین شعر پیش کر رہے ہیں مدینے زہرا دے پتراں دا علی لجپال دا نوکر
ਸਗ ਸਗ ਜ਼ਹਰਾ ਦੇ ਪੁੱਤਰਾਂ ਦਾ ਅਲੀ ਲਜਪਾਲ ਦਾ ਨਾਮ ਕਰ ਮੈਂ ਸਗ ਜ਼ਹਰਾ ਦੇ ਪੁੱਤਰਾਂ ਦਾ سمجھ سا میں بختاں عقل نو جندرا سی مار چھڈیا میں مسکین سا کسے کو بولیا نا دساں کی مینوں ہر ایک یار چھڈیا یار بوہا سیدا سگ زہرا دے پتراں دا علی لجپال دا مدینے والے آسانا سدا سدا دیوے تیرے نا دے روے بالدا نوکر سدا دیوے تیرے نا دے روے بالدا نوکر مدینے شیر اور آخری شیر پیش کر رہے ہیں مکتا نہیں لیکن شیر آخری پیش کر رہے ہیں میری نسبت حسینی ہے میں رب تو اور کی منگنا میری نسبت حسینی ہے میں رب تو زمانہ آیا
آخری دو یا تین شیر عارف کھڑی روبی کشمیر میاں محمد بخش صاحب رحمت اللہ علیہ دے دو تین شیر پیش کر کے اجازت چاہوں گا خس خس جن سونے نال نہیں سونے نال نہیں پتڑ رلدا جتھے کو